او گولے دوالی اے نہیں کہندا کہ سونیا تو میری مثل، بلکہ آپ فرماندے ہیں سونیا میری تے محبت کہندی ہے کہ اس صورت نو میں جانا کھا جانا کے جانے جہانا کھا سچ آکھتے رب دی میں شانہ کھا جس شانہ تو شانہ سبے بنیا گولے والے پیر نے کلم اٹھائی فرمایا بیلیوں دنیا تے چاروں کے مکان ہر بندہ انہا مقامہ دیتے نال کرے گا، کوئی نفلہ تے نال کرے گا، تحیتہ تے نال کرے گا، روزہ تے نال کرے گا۔ گولے والے پیر مہر علی شاہ سے رحمت اللہ علیہ آپ فرما دیں یا اللہ انہا چواں مقامہ دیتے عبادت تے ناز نہیں، ریاضتاں تے ناز نہیں، عبادتاں تے ناز نہیں، کرامتاں تے ناز نہیں، بلکہ سونیا میری تھی اکو دعائے یہ صورت شالا پیش نظری رہے وقت نظاتے روزے حشر وچ قبر تے پھل تھی جد ہوشی گزرے سب کھوٹی اکھی سرطد زمانے دا ولی بھی ہے، صاحب کرامت بھی ہے، اے نہیں کہندا کہ سونیا تو میری مثل، بلکہ کہندے نے کتھے میرے علی کتھے تیری سنا گستاخی اکھی کتھے جا اڑیاں۔ ماشاءاللہ اللہ دے بندے بڑے پیارے ہوندے ہیں، سزینہ محبت چھڑ بھی ہے نا۔ حضرت پیر بلے شاہ صاحب قصوری قصور والی سرکار رحمت اللہ علیہ بندہ دروازے تے گیا تے کہنے لگا بلے شاہ جی لوگ ہی کہندے کہ نبی میٹھی چوں بنیا دسو تہاڈا کی عقیدہ ہے؟ آپ فرما لے نو میرے دروازے تے آن والے نوجوانہ میرے سوال کرن والیا نبی دا تے بڑا مقام ہے، حالانکہ اللہ نے جدو ساری مخلوق نو پیدا فرمایا ساری کائنات بنانا چاہیے فرمایا کن ہو جا فیکون ہو گئی۔ فرماندے نبی دا تے بڑا مقام ہے جدو ایک گلہ ہو رہی ہے سن ادو 80 کول سن۔ اے بزرگہ دے عقیدے تواڈے میرے نہیں کہ جیڑا آیا ابا ہوں پھڑ لینا ہی نہ پوچھنا سانو لے کتھے چلے ہو۔ اے بلے شاہ صاحب کس طرح فرمایا میرے تے سوال کرنے والے میرا عقیدہ دیوے کہ کن فیکون جب ربی فرمایا ادو 80 کو لئی آسے اکالو بلا اثر کنی سنیا تے کوئی گنگے ڈورے ناسے او ہک دا مکان اساڈا اتھے آن بتاں وچے پاسے کہ ہویا نفس پلیت چکیتا تے کوئی اصل پلیت لے۔ بلے شاہ صاحب نے نہیں فرمایا کہ کالو بلا میں بھی کیا یا کنی سنیا۔ آپ فرماندے نے جدو کالو بلا آمنہ دے لال نے کیا ادو 80 سن رہے سا۔ جدو اے محبت برا پمفلٹ قصور تو چلیا چلدیاں گولڈا شریف تے پہنچیا۔ تاجدار حضور قبلہ پیر میرے شاہ صاحب نے اس پمفلٹ نو ویکھیا تے مسکرا پے فرمان لگے قصور دے ٹبیاں رہن والیا جی کچھ لکھیے ہی ٹھیک لکھیے
ٹھیک کچھ لکھے ہی ٹھیک لکھے ہی پر میرے کو پوچھ میرا عقیدہ تے اس تو بھی 2 قدم اگے ہوئے حضور کیویں فرمایا بلے شاہ صاحب تسی فرما دے ہو کن فیکون جدو رب فرمایا تے میرے کو پوچھو میرا عقیدہ تیرے کہ کن فیکون تکل دی گلے اسا اگے پریت لگائی میں تو وچے حرف نشان لاغا تے جدوں دتی میم گواہی تے اج بھی سانو پید سے دے یارو بیلے بوٹے کائی میرے علی شاہ رل تنیا بیٹھے تے جدوں سے خود حالو آئی جب پوچھیں قال الستو بربکم کیا میں تھوڑا رب نہیں ہاں تو سب تو پہلے کالو بلا کہنے والا کون ہے جس سونے دا آج میلاد منا رہے ہیں تو پتہ چلیا میرے نبی دا ذکر آج نہیں ہو رہا ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہے گی ہمارے سینے سنہری جالی لگی ہوئی ہے لگی رہے گی میں نے پیدا کرن والے رب دی قسمیں آج قبلہ کاری صاحب دی زیر قیادت آج گوریا میرے تے حضور دا میلاد نہیں منایا جا رہا علولی دے اندر میرے نبی دا جلوس ذکر خیر نہیں کہتا جا رہا فتح جنگ تے پنڈی گھیب دے اندر نہیں ہو رہا بلکہ ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے ہمارے سینے سنہری جالی لگی ہوئی ہے لگی رہے گی آج تسی تے میں نبی پاک دا ذکر کر رہے نا اللہ نے ساڑھے نبی نو او شانہ دیتیاں میرے نبی دی آمد تے پہلے نبیاں بھی خوشیاں منائیاں آج کہنے دے کتھے لکھے عیسیٰ علیہ السلام کون نے اللہ دے نبیین نا کون نے بہت جا کے بول رہے ہو اللہ دے نبیین اس طرح اپنی قوم نو اکٹھا کیتا فرمایا آؤ میری قوم تو انہوں میں ایک آج بشارت دے ماں خوشخبری سناواں قوم نے عرض کیتی سونے کہ فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولِ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد میری قوم میرے تو بعد اس سونا آمنہ دا لال تشریف لے آن والا ہے جس دا اسمانہ تے نا احمد ہوئے گا زمین تے نا محمد صلی اللہ علیہ وسلم قوم نے عرض کی تھی سونے تیرے تو ہی ود کی ہوئے گا فرمایا میرے کی کمال ویکھے نے آکھی سونے جڑا کرو کھا کے آندے ہیں وہ بھی دس دیندہ ہے جڑا لکا کے آندے ہیں وہ بھی سونے توڑے کول مردہ آوے اپنا نبوت والا ہاتھ رکھو قوم بین اللہ آکھو اللہ دے حکم نال اٹھ تو کھڑا ہو جاندہ ہے تھوڑا کمال ہے سونے توڑے کول نبی نہ آوے اپنا نبوت والا ہاتھ رکھ دے ہو تو دی اکھش نور آ جاندہ ہے تھوڑا کمال ہے سونے تھوڑا کمال ہے مٹی دی مورت بنا کے اس دے وچ پھوک مارے او پرندہ بڑھ کے اڑ جاندہ ہے فرمایا نا میری قوم تو سمجھیا نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت میری قوم جس نبی دی میں امن دا ذکر کر رہے ہیں جس نبی دی میں شان بیان کر رہے ہیں انہوں مٹی دی مورت بنان دی لوڑ نہیں پوے گی بلکہ سونے دا مقام میں ہوئے گا کہ جیڑا سڑیاں کھجوراں جیڑا سڑیاں کھجوراں اگاہ جان دائے او پتھرانو کلمہ حضرت سلمان فارسی میرے نبی دے صحابی نے نا
قریب آئے پر چہرے دے رنگ فاقے. فرمایا سلمان فارسی کیوں پریشان ہے؟ عرض کی تھی سونے ودخا دے چہرے والا میرا جڑا مالک ہے وہ یہودی ہے. اے مینو کھجور دی اڑکا دیتیاں وہ بھی ساڑ کے انہیں کیا جدو اس زمین وچ دبے گا یہ درخت نہیں بنے گا میں ادو تک تینوں آزاد. رحمت للعالمین پیغمبر نے فرمایا سلمان فارسی بیٹھ جا وما ارسلناک الا میں رحمت بن کے ہاں زحمت بن کے میں تے اجڑیاں نو بسان والا نبی ہاں میں تے ننگیاں سراں تے چادراں دین والا نبی ہاں میں تے دکھیاں دے دکھ دور کرن والا ہاں. سونیا کی ہوئے گا فرمایا اے سلمان فارسی میں کھجور دیا ہڑکاں لائی جاندہ تو پچھو پانی دیتیا. میرے کریم آقا نے اپنے نبوت والے ہتھاں دنالو کھجور دیا ہڑکاں لائیاں. سلمان فارسی نے پانی دیتا پچھا سلمان فارسی نے ویکھیا کھجوراں دا درخت یار کھلوتا ہے. اے میرے نبی دا موعظہ ہے. سلمان فارسی سینے تے حق مار کر لگے کہ جیڑا سڑیاں کھجورا اگا جاندہ ہے او پتھرانو کلمہ. قبلہ مفتی صاحب تشریف فرمانے حضرت صاحب تشریف فرمانے علماء کو سن دے رہے ہو. میرے کریم آقا گلیج نکلے نا تے اگو بیمان ابو جہل آ گیا ہاتھ دے اندر کنکریہ نے کہنے لگا تو اللہ رسول نعوذ باللہ من ذالک 10 میری مٹھ وچ کے وے. ہائے میرے کریم آقا نے مسکراک فرمایا ابو جہلہ میں دساں یا مٹھ والی چیز دس دے میں میں دساں یا مٹھ والی چیز دس دے وے. کہنے لگا ایک ہوت سونے تے سو آگا ہے. میرے کمری والے نے فرمایا اے مٹھ والی چیز بول. تے انہاں کنکریہ نے وہ کلمہ پڑھ چھڑیا ہے لیکن پھر بھی وہ بیمان اسلام لے آیا. پھر میں کیوں نہ کھا جیڑا سڑیاں کھجورا اگا جاندہ ہے وہ پتھرانو کلمہ پڑھا جاندہ ہے. محمد دا رتبہ خدا جاندہ ہے پر خدا دی قدر مصطفیٰ جان. عیسیٰ علیہ السلام نے جدو خوشخبری بشارت دیتی نا رب نے فرمایا میرے یاد دی خوشخبری سنایا عیسیٰ مانگ مانگ. سونیا تیرا بڑا کرم ہے بغیر باپ تو پیدا کیتے ہی بڑیا تیری کرم نوازیاں کچھ ہور نہیں منگدا ایکو دعا منگدا جس سونے دی میں شان بیان کیتی نا اس آخری نبی دی امت وچ میں نو شامل کر دے. تو ضرور ٹھیک ہے او نبوت دے ہوتے تو ہو کے امت لئی دعاواں اتھے امتی ہو کے میرے رسول تے بہ کے کچھ ہور. میرا وہ کریم آقا ہے آج تسی تو میں ذکر نہیں کر رہے جس سونے نبی دی میں دعا پڑھی ہے نا حضرت ابراہیم علیہ السلام بڑے بڑے امتحان آئے. رب نے فرمایا سونیا میرے راستے دے اندر اپنے پتر دی قربانی دینا پوے گی. عرض کی تھی سونیا جی میں تیرا حکم ہے میں کراں گا. رب نے فرمایا سونیا آگ جل رہی ہے آگ دے شولے اسمان نال گلہ کر رہے ہیں تینوں آگ دے وچ جانا پوے گا. عرض کی تھی سونیا جی میں تیرا حکم ہے میں کراں گا. سارے امتحانہ چو پاس ہوئے. رب کائنات نے فرمایا میرے پیارے خلیل ہن میرا گھر تیار کر. بولو کیا کیا میرا گھر تیار کر. حضرت ابراہیم علیہ السلام مستری بنے آپ دا لخت جگر نور نظر. حضرت اسماعیل علیہ السلام او مزدور بنے. حضرت ابراہیم علیہ السلام اٹا تگارہ لا رہے نے اسماعیل علیہ السلام لے آ رہے نے. اللہ اکبر. مختصر جدو خانہ کعبہ تیار ہویا
اپنے بچے نو باں تو پھڑیا فرما میرے بچیا دنیا دا اصول ہے کوئی ملک دی نوکری کرے انہوں ملک مزدوری دیندا ہے کوئی چودھری دی مزدوری کرے انہوں چودھری صاحب مزدوری دین دین کوئی پیر صاحب دی مزدوری کرے انہوں پیر صاحب مزدوری دین دین کوئی مولوی صاحب دی مزدوری کرے انہوں مولوی صاحب مزدوری دین دین میرے بچیا میں بھی نبی ہاں تو بھی نبی ہے آن اور سونے دی بارگاہ دے اندر دا اجر لے لئیے اسی ویسے بھی اس گل دی کہلا ان اجری اللہ اللہ اسا دو مخلوق اور دا اجر نہیں لینا آن ذرا اسی بارگاہ دے اندر دعا منگیے ہاتھ جوڑ کے عرض کر دینے ربنا تقبل منا انک انت السمیع اللہ سونیاں تیری رضا دی خاطر تیرا گھر تیار کیتا قبول فرما قدرت دی آواز ہے میرے پیارے خلیل میں قبول کر لیا یا اللہ پھر دنیا دا ایک اصول ہے کوئی کسی دی مزدوری کرے انہوں مزدوری مل دیئے سونا میں بھی نبی میرا پتر بھی نبی سانو یہ اجر دے کہ قدرت دی آواز ہے میرے پیارے خلیل منگنا تیرا کام ہے عطا کرنا میں رب ذوالجلال دا کام مانگ اے میرے پیارے خلیل جیڑا تیرے ہاتھ تے بنے ہوئے کعبے وچ آ کے نماز ہک پڑسی ہوئے گا مومن ہو سی مسلمان نماز ہک پڑسی ثواب میں لکھ نماز دا عطا کرنا کتنیاں دا کعبے وچ ہک پڑھو تو کتنیاں دا ساڑی تحصیل پینی گیب دندر ایک حاجی صاحب حج کر کے آئے نا تو میں ویکھدا اکثر ہوندا تے میری نظر ہوندی ہے نماز نہیں پڑھنے ہے میں کہ بلے آئی صاحب تسی 4 سال مدینے پاک دے وچ رہے ہو حرم پاک وچ رہے ہو نمازاں کیوں نہ پڑھ دے آ کے تساں مولویہ کولوں سنیا کہ کعبے وچ ایک پڑھیے تے ثواب میں 4 سال پڑھدا رہا دسو تواڈیاں زیادتیاں نہیں میریاں ہاں اگوں بھی تھوڑے مفتی نہیں ہونے نا میں عرض کر رہا کعبے وچ ایک پڑھیے تے ثواب عرض کیتی سونیا لکھ دا دے 2 دا دے 3 دا دے 4 دا دے تو ان اللہ علا کل شین قدیر ہے تو علیم بذات صدور ہے تو جتنا عطا کریں تینوں کوئی روکن والا نہیں پر سونیا جے میری دعا قبول کیتیا تے میری دعا ہے ربنا وبعث فیہم رسولا سونا جڑا ساڑے نال وعدہ کیتے ہی نا وہ رسول بھیجے ہی تے اتھی بھیجے منہم ہوئے بھی ساڑے وچوں یتلو علیہم آیات کا تیرے قرآن دی آیتہ تلاوت کرے نال حکمت سکھاوے وَيُزَكِّيهِمْ او سونا رسول بھیج جیڑا آ کے پلیتا نو معلومہ حضرت ابراہیم علیہ السلام نے کعبہ رب دا بنایا میلاد تیرے تے میرے مصطفیٰ دا منایا او تاجاں تختاں والے آقا تے تیری کرنے غلامی پیر پیغمبر غوث قلندر آقا تینوں دینے سلامی تے حسن تیرے تو صدقے جاولے کہ مصری تے کہ شامی نبیاں دا سردار وظیفہ آقا تیرا اسم گرامی ابراہیم علیہ السلام نے دعا کی تھی تیرے میرے کریم آقا حضرت سیدہ آمنہ فرمادیہ نے پہلا مہینہ آیا ادھی رات دا ٹائم ہویا میں ایک دراز قد والے بزرگ ویکھے خواب دے اندر آئے آ کے میں نو مبارک بات دیتی اے آمنہ تنو مبارک ہوئے
تو اولین آخرین دی ماں بنن والی ہے۔ دوسرا مہینہ آیا، میرے خواب دے اندر ویکھیا ایک بزرگ تشریف لے آئے، آ کے میں نو مبارکباد دیتی۔ میں پوچھیا تسی کون؟ کہ میرا نام شیش علیہ السلام ہے۔ اسی طرح تیسرا مہینہ آیا، حضرت نوح علیہ السلام تشریف لے آئے۔ چوتھا آیا، حضرت ہود علیہ السلام تشریف لے آئے، حضرت ابراہیم علیہ السلام آئے، اسماعیل علیہ السلام آئے، بالآخر 9واں مہینہ آیا، حضرت عیسیٰ علیہ السلام۔ آپ فرما دیے نے کہ جدو سونے دی ولادت وقت قریب آیا، میں رخ پھیر کے ویکھیا ایک دودھ دا پیالہ نمودار ہوا، اور میں تناول فرمایا شاید تو مٹھا۔ جدو میں تناول فرمایا تے میری اکھاں تو حجاب، تمام حجاب ہٹا دیتے گئے، میں مشرق تو لے کے مغرب دا معائنہ کر لیا۔ فرمانے پھر میں ویکھیا کہ اسمان تو فرشتے دی جماعت اتری، ہاتھ کے اندر 3 جھنڈے نے۔ رب نے فرمایا اے جبرائیل جی یا رب جلیل کیوں کمیں؟ فرمایا جھنڈے لے جا۔ یا اللہ بندے تے اگے بھی پیدا ہو رہا ہے لیکن جھنڈیاں دا حکم نہیں آیا۔ فرمایا حکم ہویا اج جھنڈے لاؤ تے اج یار میرے نے آنا، محبوبان دی آمد تے اج میں رب بھی جشن۔ حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے میں ویکھیا جدو آمنہ دے لال دی میرے لال دی تشریف آوری ہوئی خیر منی نور، جدو تشریف آوری ہوئی میں ویکھیا کریم میرے کو لمبے قد والیاں چند عورتاں چند مائیاں تشریف فرما دے۔ میں پوچھا کون؟ ایک نے کیا میرا نام آسیہ ہے، دوسری نے کیا میرا نام حاجرہ ہے، میں اسماعیل علیہ السلام دی والدہ ہاں، تیسری نے کیا میرا نام عیسیٰ ابن مریم ہے، میں عیسیٰ علیہ السلام دی والدہ ہاں۔ آپ فرما دیا نے تسی نبیاں دیاں ماہیاں ہو کے میرے کول کی لین آئیو۔ انہاں کیا آمنہ فکر نہ کر بے شکی اس وچ شک نہیں کوئی، تے اسی ہاں نبیاں دیاں ماہیاں پر آم نبی بھی تینو مبارک ہوئے، اسی لال تیرے دیاں دائیاں۔ حضرت عبد المطلب فرماندے نے کہ میں کعبے دا طواف کر رہا، ادھی رات گزر گئی، جس وقت سونے دی آمد ہوئی تو میں ویکھیا کعبہ میرے نبی دے گھر والا سجدے پہ کردا ہے، تے کعبے دے جڑا بڑا بت ہے نا وہ زمین بل گریا، تو اس جو آواز آئی آخری نبی دنیا تے تشریف لے آیا۔ عبد المطلب فرماندے نے میں دوڑ کے گیا آمنہ دے گھر دے اندر، ویکھیا تے گو دے اندر والیے کائنات آپ تشریف لے آئے۔ میں چہرے تے نظر پائی والدخا واللیل اذا سجا، پھر ویکھن والے کہندے نے والدخا واللیل زلفی ما زاغ دا کاجل پایا والدخا مکھڑا واللیل زلفی ما زاغ دا کاجل پایا اے رل مل سارے کہندے نے واہ رب نے یار سجایا۔ مل کے ذرا میرے نال پڑھ دو اے سارے رل مل کہندے نے واہ رب نے یاری
آج کہندے جی کتھے لکھیا اللہ دی قسم قرآن بھریا نبی دی آمد نبی دی میلاد وچ قرآن بھریا ہے رب دا قرآن کہتا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا سونے میں تنوں شہد بنا کے بھیجا جنت دیا بشارتاں تے دوزخ دا ڈر سنان والا بنا کے بھیجا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین سونے تنوں رحمت بنا کے دنیا تے مبعوث فرمایا قد جاکم من اللہ نور و کتاب مبین لوگوں توڑے کو آ گیا تحقیق پکی گل ہے یا اللہ کون فرمایا میرا نور آ گیا کدھر فرمایا بھیجیا کدھر فرمایا مبعوث فرمایا کدھر فرمایا آ گیا پتہ چلیا آندہ ہوئے جڑا پہلے موجود ہوئے جڑا پہلے معلوم ہویا 12 ربیع الاول شریف نو میرے کریم آقا اے پیدا نہیں ہوئے بلکہ آپ دنیا تے تشریف لے کے آئے نے آپ دنیا تے تشریف لے کے آئے بلکہ میرے کریم آقا دے ایک صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر ہوئے عرض کیتی سونیاں ذرا یہ دسو اللہ نے سب تو پہلے کیڑی شے نو پیدا فرمایا معلوم ہوا میرے نبی دے صحابی دا یہ عقیدہ ہے اگر اللہ تو بعد ساری اشیاء دا علم رکھن والا ہو سکتا ہے تو آمنہ دا لال ہو سکتا ہے میرے نبی نے فرمایا جابر میری تے 40-50 سال عمر ہے میں تو نہیں جاندا کہ رب نے کس شے نو پیدا کیتا بلکہ تیرے تے میرے کریم آقا آپ فرمان لگے یا جابروں ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہی اے جابر اللہ نے سب تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے وچوں پیدا فرمایا اجے کائنات دا ذرہ بھی نہیں کوئی کائنات ماتے وجود وچ نہیں آئی کوئی دنیا تے شے نہیں تیرے نبی دے نور نو اللہ نے اپنے نور دے وچوں پیدا فرمایا اسی واسطے رومی کشمیر میاں محمد صاحب رحمت اللہ علیہ آپ پکار اٹھے کہ نور محمدی روشن آدم جدی نہ ہویا اول آخری دو ہی پاسے تے اوی ملی کھلویا نہ آدمی نہ جن ملائکی نہ سورج نہ چن تارے او دو بھی نور محمد والا تے بیا دیندہ سی چمکارے میرے کریم آقا دی تشریف آوری ہوئی نا مشرق دے جانور مغرب وال دوڑے مغرب دے جانور تے مشرق دے جانور دریائی جانوراں دی آوازاں پیاں نہیں رہی ہیں وہ آج ظالم دے ظلم تو جان چھٹ گئی ہے آج وہ سونا آ گیا جڑا آ کے ماں باپ دے عزت دا درس دے گا جڑا دھی دا مقام دسے گا والدین دا مقام دسے گا ظلم و ستم تو ساڑی جان چھڑائے گا جبرائیل بھی خوش مکائیل بھی خوش لو دے فرشتے قلم دے فرشتے سارے خوشیاں پہ مناندے نے تے رل کے پہ کہہ دینے کہ آج پاکی محمد مل کے پڑھ دو میں اختتام کر لگا میری بھی ان شکت نہیں رہی آج پاکی محمد یار اوکے لفظ نے پھر سارے کو تو جنوار چنگن نہ جڑے کہہ دینے کہ آج پاک محمد آیا ہے آج پاک محمد آیا ہے آج پاک آج پاک محمدی آیا ہے عرش تو لے کے
فرش ذکر اے نور دا بدل چھایا ہے اج پاک محمد اللہ رب العزت تھوڑی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ حضور دا صدقہ جس محبت بھرے انداز دے نال تسیں محفل سجائی